الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ عنده علم الساعة وينزل الغیث ويعلم ما في الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت إن الله عليم خبير صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 27 شوال المکرم سن 1441 ہجری بمطابق 19 جون سن 2020 علامات قیامت دے زیر عنوان اج اے دوسرا خطبہ جمعہ ہے۔ قرآن کریم دی جو آیت میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت دا تعلق 21ویں پارے نال سورت لقمان دی آخری آیہ مبارکہ ہے۔ اس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام مالک العلام نے 5 ایسیاں چیزاں دا ذکر فرمایا ہے کہ جیڑیاں اللہ ذوالجلال والاکرام تو سوا کوئی نہیں جاندا۔ میں اس آیت کا ترجمہ انشاءاللہ تواڈے سامنے پیش کرنا ہے، لیکن ابتدا دے اندر یہ بات ذہن نشین فرما لو کہ تواڈے
قلوب و اذہان دے اندر یہ بات آ سکتی ہے کہ اے جڑی چیز اللہ کہہ رہا ہے کہ میرے تو سوا کوئی نہیں جاندا، اے چیز تے لوکی جاندے نے۔ اسی آپ ٹی وی تو سنے ہیں فلاں کم فلاں محکمے والے جاندے نے، فلاں کم فلاں شعبے اور ڈپارٹمنٹ والے جاندے نے، تو یہ کہہ رہے ہیں کہ اللہ تو سوا جاندا کوئی نہیں۔ تو ساڈا یہ فرض ہے کہ اللہ فرماندے نے کہ صرف میں جاننا، اسی یہ ایمان رکھیے کہ واقعی صرف اللہ جانتا ہے۔ اور یہ 5 چیزاں جیڑیاں اللہ نے بیان فرمائیاں نے، انہاں 5 چیزاں نو غیب دیاں 5 چابیاں آکھیا گیا ہے۔ یہ غیب دیاں 5 چابیاں نے، تے غیب اللہ تو سوا کوئی جاندا۔ حتیٰ کہ اللہ تو بعد سب تو بزرگ ہستی، جو بعد از خدا بزرگ ہستی ہے، اور میرے اور تواڈے آقا و مولا رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ، میرے مصطفیٰ بھی فرماندے نے لا اقول لکم اندی خزائن اللہ، لوگو میں تانوں اے نہیں کہندا کہ اللہ دے خزانیاں دا میں مالک ہاں، ولا عالم الغیبہ، جی میں اللہ دے خزانیاں دا مالک میں نہیں، اس طرح غیب بھی میں نہیں جاندا۔ جدو میرے آقا صاف کہہ رہے ہیں کہ میں نہیں جاندا، تو پھر ہور کون ہے جڑا جان سکے؟ ایک ہور مقام قرآن دا اس تو واضح انداز اللہ دے رسول سونے نے فرمایا قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ۔ سبحان اللہ۔ اللہ فرما دینے ہے میرے پیغمبر اعلان فرما دیو، میں اپنے نفع نقصان دا بھی مالک نہیں، اپنی جان دے بھی گھاٹے وعدے دا میں مالک نہیں۔ اگے اللہ اعلان کروا رہا ہے، فرمایا وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ إِنْ أَنَا إِلَّا بَشِيرٌ وَنَذِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ ذرا محبت نال کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تسی کہدا انتظار کر دے ہو کہ حاضری پوری ہو لے پھر رل کے آکھاں گے؟ جنہیں ہے وہ ثواب لین واسطے اپنے اپنے عمل واسطے ذرا محبت تے پیار دا مظاہرہ کریا کرو۔ اللہ فرمان دینے ہے میرے پیغمبر ایک تے اے اعلان کر دے کہ میں اپنی جان دے بھی نفع نقصان دا مالک نہیں، تے دوسرے نمبر تے اے کہہ دے وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ، جے میں غیب جاندا ہوندا، جے میں غیب جاندا۔ اچھا ایک بندہ اپنے کول پیسے رکھ کے جیب وچ تے آکھے جے میرے کول پیسے ہوندے تے میں اج آ شے خرید لیندا، کی آکھن گے لوگ؟ تیری جیب وچوں مرنیا 1000 دا نوٹ پہ نظر آندا ہے تے پیسے کول رکھ کے آنا جے ہوندے۔ بھائی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جے میں غیب جاندا ہوندا، اگر علم غیب جانن دے باوجود اللہ دے رسول فرما رہے نے جے میں جاندا ہوندا، جے جاندیاں بجدیاں انج دی گل کردے نے تے نعوذ باللہ سونے پیغمبر تے تباہ ہوندا ہے، سونے نبی دی عزت فرق ہوندا ہے۔ سونے نبی کول غیب دا علم نہیں، اس واسطے فرما رہے نے جے میرے کول ہوندا۔
جے میرے کول ولو کنتو عالم الغیبا جے میں غیب جاندا ہوندا لستکثرت من الخیر فرمایا میں اپنے واسطے بھلائیاں ہی بھلائیاں اکٹھیاں کر لیندا وما مسنی السوء جے میں غیب جاندا ہوندا بھلائیاں ہی بھلائیاں اپنے واسطے میں کٹھیاں کر لیندا تے کوئی مصیبت میرے نیڑے آوندی نا۔ اللہ اکبر۔ تو غیب کون جاندا ہے؟ تو ان آیات اس آیت نو سورت لقمان دی جو خطبہ مسنونہ وچ میں تلاوت کیتی ہے اس آیت دے اندر مذکورہ 5 چیزاں نو غیب دیاں 5 چابیاں آکھیا گیا ہے۔ وہ کیڑیاں کیڑیاں چیزاں نے؟ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ صرف اللہ نو پتہ ہے کہ قیامت کدوں ہونی ہے۔ قیامت دا علم کدے کول ہے؟ اور میں گزشتہ جو میں حدیث بیان کی تھی کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہ قیامت دے بارے پوچھن والیا تینوں پتہ ہے اونا مینوں پتہ ہے۔ کی مطلب؟ پوچھن والیا تو جبریل ہے تے تینوں رب نے دسیا نہیں تے تینوں پتہ نہیں تے رب دے کہن تے مینوں تو دسیا نہیں تے مینوں بھی پتہ نہیں۔ قیامت دے آن دا اے جبریل رب نے تینوں نہیں دسیا تے تینوں نہیں پتہ تو رب دے دسیا مینوں نہیں دسیا تے مینوں بھی نہیں پتہ۔ اللہ اکبر۔ ان اللہ عندہ علم الساعۃ اللہ جاندا ہے قیامت کدوں آنی ہے۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ اللہ فرماندے نے اللہ جاندا ہے بارش کدوں آنی ہے۔ ہن ایتھے گل آ گئی جیڑی میں پہلے عرض کیتی ہے کہ تسی آکھو گے لو جی اے تے محکمہ موسمیات والے جان دے۔ ٹھیک ہے بھائی جان دے نے، اس تے 2 جواب ذہن نشین فرما لو۔ ٹھیک ہے بقول لوگاں دے کہ محکمہ موسمیات والے جان دے نے، لیکن کدی ایسا ہوندا ہے اعلان کر دینے فلانے دن بارش ہونی ہے، اس دن دھوپ اینی آندی ہے جنی پورا ہفتہ پہلا نہیں آئی ہوندی ہیں جی۔ مثلاً کل ہفتہ ہے آندے نے ہفتے والے دن جی بارش ہونی، ہن ہفتہ اینا کو گرم ہفتے دا دن کہ پورے ہفتے وچ اینی گرمی نہیں آئی۔ ایسا ہوندا ہے کہ نہیں؟ تے کدی ایسا بھی ہوندا ہے آندے نے فلانے دن دھوپ نکلنی ہے، اللہ فرماندے نے اوے بدلا تو میرا پابند ہے نہ موسمیات والیاں دا پابند نہیں، ذرا لینا بارش پانی میرے بندیاں تے برسا دے، میں اپنا دعویٰ سچا کرنا چاہنا وَيُنَزِّلُ الْغَيْثَ بارش کدوں ہونی ہے اللہ کہندا میرے تو سوا کسے نو پتہ ہی نہیں۔ دوسرا جواب یہ ہے اگر او محکمہ موسمیات والے موسم دی کیفیت نو جان دینے دس دیندے نے بھائی اونا کسے مشین دا استعمال کیتا ہے تے موسم دا اندازہ لایا ہے۔ کیوں بھائی؟ اپنی کسے مشین کسے آلے دا اونا نے استعمال کیتا ہے، اونا نے پھر موسم دا اندازہ لایا ہے۔
جدوں کہ میرا رب انہاں چیزاں دا کسے مشین دا کسے موسم چیک کرن والے آلے دا محتاج نہیں۔ اے محکمہ موسمیات والے انہاں مشیناں دے انہاں اوزاراں دے اور انہاں نویاں جدید مصنوعات اور انہاں چیزاں دے محتاج نے، میرا رب انہاں چیزاں دا محتاج نہیں۔ معلوم ہوندہ ہے انہاں نو کوئی کھیچل کرنی پیندی ہے تے تاں انہاں نو موسم دا پتہ چلدا، تے کھیچل کر کے پتہ لوایا تے کی لوایا، اوے اس ذات نو ہائے صدقے جاں قربان جاواں، اس ذات دی کیا عظمت اور شان ہے کہ جیڑا کن کہندا ہے تے سردی آ جاندی ہے، کن کہندا ہے تے گرمی پین لگ پیندی۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، بارش کدوں ہونی ہے اللہ تو سوا کسے نو پتہ ہی نہیں۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ دے اندر کی تو سوا کوئی جاندہ ہی نہیں۔ ماں دے پیٹ کی ہے اللہ تو سوا کوئی جاندہ۔ ہن اے دے بھی علماء نے کئی ایک جوابات درج فرمائے نے اپنی اپنی کتب تفاسیر دے اندر بھی، اور اسی طرح دیگر فنون دیاں کتاباں دے اندر بھی اس یعلم ما فی الارحام کہ ماں دے پیٹ دے اندر جو ہے اللہ تو سوا کوئی نہیں جاندا، اے دے مختلف جوابات لکھے نے۔ اللہ اکبر، اللہ تو سوا جاندا کوئی نہیں کہ ماں دے پیٹ دے اندر کی ہے۔ تسی آکھو گے جی مشیناں نکل آئیاں نے، ایکس رے پلاٹ نکل آئے نے، وہ پہلا ہی دس دیندے نے بچہ ہے کہ بچی ہے۔ اے دا جواب پہلا تے او ہوئی ہے کہ جدو او مشین دا اپنے ایکس رے پلاٹ دا استعمال کر دینے ادو انہاں نو پتہ چلدا ہے، جنی دیر تک وہ اپنی الٹرا ساؤنڈ مشین استعمال نہ کرن انہاں نو پتہ لگدا ہی نہیں۔ اور دوسرا جواب یہ ہے جدو ایک مکمل شکل ماں دے پیٹ دے اندر او وجود اختیار کر لیندا ہے، ادو ویکھ کے دس دینے کہ بچی ہے کہ بچہ ہے، اجے ماں دے پیٹ تو باہر نہیں آیا لیکن انہیں ایک وجود پا لیا ہے، انہوں ویکھ کے دسیا ہے بچی ہے یا بچہ ہے۔ میں کہنا او قطرہ حقیر جدو پشتے پدر وچوں باپ دی پشت وچوں ماں دے رحم دے اندر شفٹ کردا ہے، میرا رب ادو ہی جاندا ہوندا ہے کہ میں ایدا کی بنانا ہے۔ معلوم ہوندا ہے رب تو علاوہ کوئی جاندا۔ تین چیزاں ہو گئیاں، ایک قیامت کدوں ہونی ہے، دوسری بارش کدوں ہونی ہے، تیسری ماں دے پیٹ دے اندر کیا ہے، اور چوتھے نمبر تے اللہ فرمان دینے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کسے بندے نو پتہ نہیں میں کل کی کرنا ہے، میں کل کسے بندے نو پتہ نہیں میں کل کی کرنا ہے، کسے بندے نو پتہ نہیں میں کل کی کمانا ہے، کسے بندے نو پتہ نہیں کل میرے ہتھوں کی ہونا ہے۔ اوہ باقی بندے تے بندے رہ گئے، آؤ میں تانوں ساری کائنات دے سردار تے سارے بندیاں دے سارے عالم دے تے سارے جہاناں دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال تہاڈی میں ملاقات کروا دیاں۔ میرے آقا بھی فرماندے نے ما ادری ما یفعل بی ولا بکم، لوگو اللہ دا نبی ہون دے باوجود مینوں اے بھی پتہ نہیں کل میرے نال کی ہونا ہے تے تہاڈے نال کی ہونا ہے۔ اچھا اے میں قرآن دے لفظ تلاوت کیتے جے 26 پارہ سورۃ الاحقاف پہلی سورت 26 پارے دی قل ما کنت بدعا من الرسل ما یفعل بی ولا بکم، اللہ اکبر، ما لا ادری ما یفعل بی ولا بکم، آپ فرماندے نے میں نہیں جاندا کہ کل نو میرے نال کی ہونا ہے تے تواڈے نال کی ہونا ہے، کیوں بھئی پھر میں تے تسی جان سکنے ہاں۔ اے چوتھے نمبر تے اور
5वें नंबर ते फरमाया वमा तदरी नफ्सुन बिअय्यि अर्ज़िन तमूत। किसे बंदे नू पता नहीं कि उन्हें ज़मीन दे केड़े टुकड़े ते मरना है, ज़मीन दे केड़े खिते ते उन्हों मौत आनी। अज की आंदे ने आ जगह मैं अपनी कबर वास्ते रखी, आ जगह मैं अपनी कबर वास्ते रखी है, आ फलानी जगह ते मैं अपनी कबर बनवानी है, मैं कोई मस्जिद बनवाई है, इस मस्जिद च मेरी कबर बनवाया जे। किसी ने कोई मदरसा बनवाया, लो जी इस मदरसे दे विच मेरी कबर बनाया जे। अल्लाह फरमांदा मा ला तदरी नफ्सुन मा तदरी नफ्सुन बिअय्यि अर्ज़िन तमूत। ओए तू आने मेरी कबर फलां मस्जिद दे अंदर बनाया जे, फलां मदरसे दे अंदर बनाया जे। अल्लाह कहंदा मेरा ते फैसला ये है, बल्कि क़यामत तक दे आउण वाले लोकां नूं मेरा चैलेंज ये वे कि कोई जानदा नहीं कि उन्हें ज़मीन दे केड़े हिस्से ते मरना है, उन्हों मौत कित्थे आउणी है। हस्पताल च आउणी है, सड़क ते चलदियां फिरदियां आउणी है, घर दे अंदर लम्मियां पिया आउणी है, फैक्ट्री च आउणी है, या नमाज की हालत च मस्जिद च आउणी है। हाँ वैसे दुआ ज़रूर करनी चाहिए, हादसाती मौत तो, अचानक मौत तो, जिल्लत वाली मौत तो अल्लाह सानू बचाए और नेकी वाली मौत अता फरमाए। दुआ ज़रूर करनी चाहिए, लेकिन किसी नू पता ये 5 चीज़ां गैब दियां चाबियां ने, नोट फरमा लो। किसी नू पता नहीं क़यामत कदों होनी है। नंबर 2 किसी नू पता नहीं बारिश कदों होनी है। नंबर 3 किसी नू पता नहीं रहमे मादर च की है। नंबर 4 किसी नू पता नहीं कि ओने कल की कमाना है, कल की करना है। और नंबर 5 किसी नू पता नहीं कि किसी बंदे नू फलाने नू ज़मीन दे केड़े हिस्से विच मौत आउणी। बिअय्यि अर्ज़िन तमूत कौन जानदा है? इन्नल्लाह अलीमुन खबीर। वो जेड़ा इलम वाला ते खबरां रखण वाला है ना, वो जानदा है। वो कौन है? इन्नल्लाह कौन है? अल्लाह है। अल्लाहु अकबर कबीरा। लेकिन ओही गल कि क़यामत कदों आएगी इस चीज़ का इलम तो किसी नू भी नहीं, मेरे मुस्तफ़ा नू भी नहीं। लेकिन क़यामत दियाँ कुछ निशानियाँ जो मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाइया ने, मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है क़यामत की एक निशानी ये वे कि क़यामत तो पहले कता ताल्लुकी कता रहमी आम हो जाएगी। रिश्तेदारी तोड़ना ये आम हो जाएगा। आज वेख लो सकियां भैणां आपस विच नहीं बोलदियां, सके भरा आपस विच नहीं बोलते, भैणां भरा आपस विच नहीं बोलते। एक हुंदी है कता ताल्लुकी, एक हुंदी है कता रहमी। कता ताल्लुकी का भी बड़ा गुनाह है। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा अपने मुसलमान भरा नूं 3 दिन तो उत्ते नहीं बुलांदा, ये कता ताल्लुकी है। ये किसी भी मुसलमान भाई नाल नाराज़गी हो गई, इनू कता ताल्लुकी कहते हैं। लेकिन रिश्तेदारां विच अगर कोई नाराज़गी हो गई, इनू कता रहमी कहा जाता है। कता ताल्लुकी दे बारे फरमाया 3 दिन तो उत्ते नहीं बुलांदा। एक बंदे ने बुलाया है, दूसरा फिर भी नहीं बुलांदा। आपने फरमाया जिन्हें बुलाया है अल्लाह ने उन्होंने अजर दे दिता है, ते जिन्हें नहीं बुलाया जे इस कता ताल्लुकी दे ज़माने च मर गया, मेरे सोने नबी ने फरमाया जहन्नम में जाएगा। ते कता रहमी, अल्लाह अकबर, कता रहमी ते बहुत कबीरा गुनाह है। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कता रहमी अल्लाह जुल जलाल वाल इकराम दे दरबार दे अंदर हाज़र होवेगी क़यामत वाले दिन ते आखेगी
اللہ جس بندے نے مینوں توڑیا تو اس بندے نو توڑ دے. یہ رشتہ داری کی آکھے گی جن نے مینوں خراب کیتا ہے اللہ تو اینو خراب کر دے, تو اینو توڑ دے. اللہ اکبر کبیرہ. اور میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے رشتہ داریاں جوڑ کے رکھیا کرو, تسی جنت دے اندر سلامتی نال داخل ہو جاؤ گے. لمبی حدیث ہے تو انہوں سارے انہوں یاد ہونی ہے. افش السلام, سلام آکھیا کرو. وَأَطِعِمُ الطَّعَامَ, کھانے کھوایا کرو, دعوتاں کریا کرو. واصل الارحام, رشتہ داریاں نو ملایا کرو. وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ, لوکی ستے ہون تسی اللہ دے سامنے گڑ گڑایا کرو, نمازاں پڑھیا کرو. یہ 4 کم کرو گے تدخل الجنت بالسلام, اللہ ذوالجلال سلامتی نال تو انو جنت ہی داخل فرما دیں. اللہ اکبر. تو اللہ ذوالجلال والاکرام قطع تعلقی تو قطع رحمی تو سانو محفوظ فرمائے, صلہ رحمی دی اللہ سانو توفیق نصیب فرمائے. تو کی فرمایا قیامت تو قبل قطع تعلقی عام ہو جائے گی, قطع رحمی عام ہو جائے گی. پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ قیامت تو پہلا لوگ حق نو چھپان لگ پین گے. کوئی گل خطبہ جمعہ دیندیاں یا درس دیندیاں کوئی گل آ گئی, ہن اے امید ہے لو جی ہن میں گل کرن لگا سود دے خلاف, سود دی حرمت دے بارے, سود دے گناہ دے بارے میں گل کرن لگا. ہن جس بندے نے مینوں بلایا ہے سننے چاہیا ہے دا کاروبار سود دا ہے, لو ہن ایتھے میں سود دیاں تباہ کاریاں بیان کیتیاں تے انہیں مینوں دینا کی, انہیں مینوں دے انہیں آکھنا لیا سارا درس ہی تو میرے خلاف دے چھڑیا, میں تینوں کی دے کے ٹورا. انہیں خالی ہاتھ مینوں ٹور دینا ہے. اے اپنے پیٹ دی خاطر سود دی حرمت بیان نہیں کردا, اپنے پیٹ دی خاطر شراب دا گناہ بیان نہیں کردا, اپنے پیٹ دی خاطر زنا دیاں تباہ کاریاں بیان نہیں کردا. یا جس مسجد دے اندر خطیب ہے اس مسجد دے صدر نو اینا آکھنا گوارا نہیں کردا صدر صاحب سگریٹ نہ پیا کرو. اس مسجد دے اندر سگریٹ دے بارے حرمت بیان نہیں کردا. اللہ اکبر کبیرہ. کیوں؟ تنخواہ مسا مسا تے ودی ہے, جیڑی مل دی ہے او دے تو مینا جان کیتے. اللہ اکبر. تو قیامت تو پہلے اے نشانی قیامت دی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی کہ حق چھپایا جائے گا. اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے, میں جدوں معراج تے گیا, میں معراج تے ویکھیا جدوں مینوں اللہ نے چنگیاں لوکاں دیاں جزاواں بھی وکھائیاں, جدوں اللہ نے مینوں بریاں لوکاں دیاں سزاواں بھی وکھائیاں, جدوں اللہ نے جہنمیاں دا عذاب بھی وکھایا, جدوں اللہ نے جنتیاں تے نیکاں بندیاں دا ثواب بھی وکھایا. آپ فرماندے نے ویندیاں ویندیاں میں ویکھیا ایک قوم, ایک فرشتیاں نے ایک جماعت نو لمیاں پایا ہویا ہے, واہ واہ سارے لوگ لیٹے ہوئے نے. اللہ دے فرشتے دے ہتھاں وچ لوہے دیاں کینچیاں نے, او لوہے دیاں کینچیاں نال اونا بندیاں دیاں زباناں کٹ رہے نے, اونا بندیاں دے ہونٹ کٹ رہے نے. اللہ دے رسول سونے خوف زدہ ہو گئے. فرمایا جبریل اے کیڑے بد نصیب نے جنہ تے اینا اللہ نو غصائے کہ اللہ نے فرشتیاں نو حکم دے رکھیا ہے اینا دے ہونٹ لوہے دیاں کینچیاں نال کٹ دیو, اینا دیاں زبانہ لوہے دیاں کینچیاں نال کٹ دیو. تے جبریل کہندا سونیاں اے تہاڈی امت دے او خطیب نے جڑے اپنے پیٹ دی خاطر حق بات نو چھپایا کر دے سن. بعض علماء نے اس روایت نو انج کر کے بھی درج کیتا ہے
کہ اے او خطیب نے کہ جڑے اپنی تقریر دی بل بوتے تے اپنی خطابت دے بل بوتے تے لوکاں وچ فتنہ و فساد پایا کردے سے۔ اللہ اکبر۔ تقریر کیتی، چنگے فن خطابت دے جوہر وخائے، درس دے اندر، تقریر دے اندر، جلسے دے اندر، تقریر دے اندر جناب نعرہ بازی ہو رہی ہے، فلاں خطیب صاحب، فلاں حضرت صاحب اور پھٹیاں اکھیڑ کے رکھ دیتیاں اپنے مخالف دیاں، او تو انج فلانیاں تو انج فلانیاں تو انج۔ لو جن مولوی صاحب نو بلایا ہے او دی تے جدے خلاف مولوی صاحب بول دے رہے ہیں او دی، اینا دوہاں دی آپس میں لڑائی ہو گئی، مولوی صاحب گھر جا کے بیٹھے۔ اللہ ذوالجلال والاکرام ایسی تبلیغ تو سانو محفوظ رکھے۔ حق بات نو بیان ضرور کرو لیکن کسی انداز نال، کسی رخ دی بات ہوئے۔ اللہ اکبر۔ جی میں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے ہوندا ہے کہ کسے وچ کوئی غلطی کوتاہی، کسے وچ کوئی عیب میرے پیغمبر ویکھ دے۔ عیب ویکھیا ہے عصر دی نماز ویلے، کسے وچ کوئی غلطی ویکھیے عصر دی نماز وچ، ہن مغرب دی نماز میرے پاک پیغمبر نے پڑھائی، آپ نے درس دینا شروع کر دیتا۔ جس بندے وچ عیب ہے او بندہ میرے پیغمبر دے بیٹھا سجے پاسے، میرے پیغمبر سونے درس وچ کھبے پاسے منہ کر کے، یعنی اس بندے دے مخالف سمت تے منہ مبارک کر کے آپ فرماندے لوگاں وچ اے غلطی بہت زیادہ آ گئی ہے، لوگاں نو چاہیے کہ اس غلطی تو باز آ جا۔ حالانکہ صحابہ تے او سن کہ جڑے میرے پیغمبر دے اشارہ ابرو تے کٹ مرن واسطے تیار ہو جاندے سن، تے جے میرے پیغمبر کسے دے سامنے نہیں کہہ دیندے او فلانیاں آ تیری غلطی ہے، آ تیرا گناہ ہے، کیوں انج کرنا ہے، جے ہن میں تینوں کر دیاں ویکھ لیا پھر ویکھی، نا میرے پیغمبر نے اے اسوہ پیش ہی نہیں کیتا، بلکہ آپ او دی مخالف سمت تے غلطی کرن والا بندہ سجے پاسے بیٹھا ہے، میرے مصطفیٰ نے کھبے پاسے منہ کر کے فرمایا لوگاں وچ اے غلطی بڑی زیادہ آ گئی ہے، لوگاں نو چاہیے اپنی اصلاح کر لے۔ سمجھن والا آپ ہی سمجھ جاندا۔ تو حق بات اینو نہیں کیا جاندا کہ ایک بدکار بندہ تہاڈی مجلس وچ بیٹھا ہے انہوں نے کھیڑ کے باہر کڈ دیو تے تسی بڑے۔ اللہ اکبر۔ تو بات انہاں لوگاں دی ہو رہی سی کہ جڑے حق نو چھپایا کردے نے، اے دا مفہوم بڑا وسیع ہے کہ اپنے پیٹ دی خاطر قرآن دے ترجمے دے اندر ہیر پھیر کر دے، اپنے پیٹ دی خاطر احادیث مصطفیٰ دی عربی عبارت دے اندر ہیر پھیر کر دے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینا لوکاں دے ہونٹ تے زباناں لوہے دیاں کینچیاں نال میں فرشتیاں نو کٹ دیاں ویکھیا۔ میں بھی اللہ دے دین دا ایک ادنا جا خادم، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دا میں ادنا جا ایک نوکر اور خادم ہاں، اور اللہ نے میں نو اس ممبر تے کھڑا کیتا ہے مبلغ دی حیثیت نال۔ میں اپنے واسطے بھی دعا کرنا اور اپنے سارے مبلغین بھائی علماء واسطے بھی دعا کرنا کہ اللہ جو تو آکھیا ہے، جو تیرے سونے نبی نے آکھیا ہے، اونج کر کے لوکاں دے سامنے سانو حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑا احتیاط والا مسئلہ ہے۔ تسی ایک حدیث اگر پڑھ لیندے ہو تو دی تحقیق کرو کہ واقعی حدیث ہے کہ نہیں۔ اگر تسی تحقیق نہیں کردے تسی کہہ دیندے ہو سونے پاک پیغمبر نے فرمایا، گل کڈی سونی ہوئے، گل کڈی حسین ہوئے، کڈی پیاری گل ہوئے، اسی کہہ دئیے سونے پیغمبر نے فرمایا، لیکن وہ سونے آقا نے فرمایا نہ ہوئے تو آپ نے فرمایا اللہ اکبر، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔ آپ نے فرمایا او گل کوئی بندہ آکھے جڑی میں نہ آکھی ہوئے، جھوٹی گل کوئی میرے ذمے لاوے، آپ نے فرمایا او سمجھے کہ او دا ٹکانہ جہنم وچ بن گیا ہے۔ اللہ سانو محتاط رہن دی توفیق عطا فرمائے۔ تو قیامت دی نشانی ہے حق چھپایا جائے گا،
پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے قریب سچی گواہی نو چھپایا جائے گا تے جھوٹھی گواہی عام ہو جائے گی۔ گواہ گواہی دیندا ہے اپنی اکھاں نال، ایک بندے نو جرم کردیاں ویکھیا، ایک بندے نو شراب پیندیاں ویکھیا، لیکن ویکھیا ہے جڑا شراب پین ڈیا ہے یہ کول پیسے بڑے نے، فوری طور تے وہ حق چ گواہی دے دیتا نہیں جی نہیں، یہ تے ایسا بندہ ہی نہیں، یہ تے شراب پیندا ہی نہیں۔ اللہ اکبر، سچی گواہی نو چھپا لیا، جھوٹھی گواہی دے دیتی۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت دی نشانی ہے۔ پھر میرے پیغمبر سونے نے یہ بھی فرمایا کہ لوگوں قیامت دے قریب خود غرضی عام ہو جائے گی، خود غرضی عام ہو جائے گی، کسی دوسرے دا احساس نہیں رہ جائے گا، اپنے واسطے سہولتاں سوچیاں جان گیاں، دوسرا بندہ نقصان جاندا ہے تے بے شک جائے۔ گھر دا مالک کہندا ہے تواڈے کمرے دے اندر کمریاں دے اندر پاویں پکھے لگے رہن، تانوں ہوا دیندے نے یا نہیں دیندے، پر میرے کمرے دے اندر اے سی ہونا چاہیے۔ سردیاں دے اندر مالک مکان دا جڑا سربراہ ہے او کہندا ہے تسی رضائیاں لے کے سردیاں تو بچ جاؤ، پر میرے کمرے دے اندر ہیٹر ہونا چاہیے۔ اینوں دوسریاں دی پرواہ ہی کوئی نہیں، اینوں اپنی پرواہ رہ گئی ہے۔ اللہ اکبر کبیرہ، اپنے واسطے نے ایکسٹرا فالتو دوائیاں رکھیاں ہویاں نے، آ بیماری دی آ دعا ہے، آ بیماری آوے تے میں پیناڈول کھانی ہے، آ بیماری آ جائے تے میں ڈسپرین کھانی ہے، آ بیماری آ جائے تے میں فلانی گولی کھانی ہے، لیکن دوسرے دا کدی انہیں پتہ لیا ہی نہیں۔ گھر دے اندر ماں بیمار تڑپ رہی ہے، گھر دے اندر باپ بیمار تڑپ رہا ہے، گھر دے اندر بیوی چلا رہی ہے، لیکن انہیں کدی کسے دا پتہ نہیں لیا، اپنا دراز انہیں دوائیاں دے نال بھریا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ، اپنے واسطے تے ون سونے پھل رکھے ہوئے نے، فروٹاں نال فریج بھریا ہویا ہے، جوساں نال فریج بھریا ہویا ہے، لیکن بیوی نو دے وچوں کھان دی اجازت نہیں، بچیاں نو دے وچوں کھان دی اجازت نہیں، تے ماں واسطے تے قانون ہی ہو رہے۔ مدنی صاحب یاد آئے نا مینوں، مولانا محمد ناصر مدنی، اللہ او دی حفاظت فرمائے، اللہ اپنی حفظ و امان وچ رکھے، حق دا بیان زیادہ تو زیادہ کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ، اکھے ماں فریج نو ہاتھ لائے تے آندا ہے ماں ہاتھ نہ لائیں فریج شارٹ ہی، فریج شارٹ ہی۔ اللہ اکبر، تے پھر مدنی دا انداز تے اپنا ہے نا، آندے نے وہ کیڑی شارٹ ہے وہ جڑی تیری ماں نو تے پیندی ہے تیری بڈھی نو نہیں پیندی۔ اللہ اکبر، تو اے خود غرضی کہ اپنے واسطے جناب چیزاں رکھیاں ہوئیاں نے، لیکن دوسرے کسے بندے دا احساس ہی نہیں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک قیامت دے قریب اے چیزاں عام ہو جان گیاں۔ پھر میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دی ایک اور نشانی بیان فرمائی۔ آپ فرماندے نے قیامت دے قریب جنوں بندہ جاندا پہچاندا ہوے گا صرف اونوں ہی سلام آکھے گا۔ سلام اس بندے نو آکھیا جائے گا جہدے نال جان پہچان ہوے، تو جہدے نال جان پہچان نہیں اونوں سلام نہیں آکھیا جائے گا۔ ایک قیامت دی نشانی ہے۔ میں گزشتہ جمعے بھی عرض کیتا سی، بیان کرن دا مقصد یہ ہے کہ اسی اپنے اپنے گریبان وچ منہ پا کے جھانکیے، اپنے وال ویکھیے، سوچیے کہ کیا اے قیامت دیاں نشانیاں کتے پوریاں ہوندیاں تے نظر نہیں آ رہیاں، اور کیا ساڈے تے فٹ تے نہیں آ رہیاں، اے اعمال ساڈے معاشرے وچ نظر تے نہیں آ رہے؟ کیوں بھئی آ رہے نے نا نظر، سارے اعمال ویکھ لو تسی، اکثر سلام انہاں نو کیا جاندا ہے، اللہ دی قسمیں
بڑیاں محفلوں دے اندر بڑیاں مجلساں دے اندر اس طرح ہوندا ہے، مشاہدہ کریدا ہے کہ لوگ آ کے نال دے بندے نال سلام تے لے لیندے نے پر اپنے نال سلام نہیں لیندے۔ مثلا دو بندے بیٹھے نے، اے تواڈے اس مجمع وچوں لے لو دو بندے جہڑے مرضی وہ بیٹھے نے، ایک میرے کھبے بیٹھا ہے ایک میرے سجے بیٹھا ہے، ہن سلام لین والا آئے گا وہ میرے نال سلام لے گا ہاتھ ملا کے تے انہوں آکھاں گے یار سجے کھبے بھی دو بندے بیٹھے نے انہاں نال سلام کیوں نہیں لئی؟ میں ساریاں نوں مشترکہ آکھ دتی تے پھر میرے نال کیوں ہاتھ ملایا بھائی؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم یہ ہے کہ جدو تسی ہاتھ ملاؤ تے پھر ساریاں نال ملاؤ، جدو ہاتھ ملاؤ تے ساریاں نال ملاؤ، نہیں تے تسی اگر ساریاں نال ہاتھ نہیں ملاندے کسی ایک بندے نال ہاتھ ملانا چاہندے ہو تے اے زیادتی ہے، فرمایا پھر مشترکہ طور تے سلام کہہ دے، تے جے ہاتھ ملان والی چھیڑ پانی ہے پھر ساریاں نال ملاؤ جننے لوگ محفل دے اندر شریک نے۔ اللہ اکبر۔ تو اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قیامت دی نشانی بیان فرمائی کہ سلام انہاں نوں کیا جائے گا کہ جنہاں نال جان پہچان ہوے گی، کیونکہ سلام جڑی ہے نا سلام وہ ایک رسم بن جائے گی نا، رسم ہون بھی رسم ہی بن چکی ہے، رواج ہی بن چکا ہے۔ بہت تھوڑے لوگ ہون گے کہ جڑے دین سمجھ کے اسلام سمجھ کے سلام لیندے ہون گے، نہیں تے اکثر لوگ ایسے نے یار فلانے بندے نال بولن تے میرا دل تے نہیں کردا پر جے میں یہ نال سلام نہ لئی تے انہیں مینوں بدنام کر چھڑ، اپنی بدنامی دے ڈر تو سلام لے رہا ہے، دین دا اسلام دا کوئی لحاظ نہیں۔ اللہ اکبر۔ تو پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اخلاقی اقدار دی پامالی کیتی جائے گی، قیامت دے قریب اخلاقی اقدار دی پامالی کیتی جائے گی۔ کی مطلب؟ جیڑا زمانے دا کمینہ ترین تے ذلیل ترین بندہ ہوئے گا انہوں زمانے دا شریف انسان سمجھیا جائے گا، تے جیڑا شریف ترین ہوئے گا انہوں احمق تے بے وقوف سمجھیا جائے گا۔ ہن ویکھ لو تسی ایک بندہ او دے وچ ہر عیب ہے، او کسے محفل دے اندر بہ کے گل کر رہا، جیب دے اندر او دے بوبے نے، بوبیاں دا پتہ جے کی ہوندے نے بوبے؟ سبحان اللہ، نوٹ۔ اللہ اکبر۔ او دی جیب وچ نوٹ نے، ہے او ایبی ہے جناب، ہر طرح دیاں غلطیاں گناہ او دے وچ موجود نے، لیکن او دے جیب وچ نوٹ نے۔ او مجلس دے اندر بہ کے گل کر رہا، منہ وچوں سگرٹاں دی تمباکو دی بدبو آ رہی ہے، شراب دی سمیل او دے منہ وچوں گل کردیاں آن رہی ہے، کوئی بندہ نوٹ نہیں کردا تے او دی گل ٹوک کے کوئی غریب آدمی گل شروع کر دے وے جی دی جیب وچ پیسہ نہ ہوئے لیکن گل بڑی سونی کردا ہے، انہوں ٹوک دیندے نے، اوئے او تو چپ کر، اوئے او باوراں دی گل سن، باوراں دی گل سن۔ گل کی سنیے کو ہے سنن والی، بھاویں زمانے دی او کھچ ہوئے، آپ بھی تے گل بھی او دی۔ اللہ اکبر۔ نہیں جی نہیں، اونا دی گل سنو، سیٹھ صاحب نے، باؤ صاحب نے، چودھری صاحب نے، فلانے صاحب نے تے فلانے صاحب نے، کو وکھری ہوئی مخلوق صاحب نے۔ اللہ اکبر۔ غریب آدمی کہندا ہے نا، او ویکھو جی آ گل چودھری صاحب نے جڑی کیتی ہے اے دے مقابلے چ اللہ دے نبی نے آ گل آکھی ہے، اور چپ کر تو وڈا مولوی تے محدث، سانو تیرے نال چوکھا پتہ ہے اللہ نے کی آکھیا تے اللہ دے نبی نے کی فرمایا۔ اے ہے اخلاقی اقدار دی پامالی۔ میرے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دی نشانی ہے۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دی نشانی یہ وے
جاہلاں کولوں لوگ علم حاصل کریا کرنگے، جاہلاں کولوں لوگ علم حاصل کریا کرنگے۔ کی مطلب؟ جعلی سنداں لے کے، جعلی ڈگریاں لے کے نوکری استاد دی حاصل کرنگے۔ ایسے آ کے استادی دی مسنت تے لوگ بہ جان گے اور اگے شاگرداں دی لین لگی ہوئے گی۔ پڑھان والا جاہل ہے، نقلی سنداں تے نقلی ڈگریاں تے وہ گزارا کر رہا ہے، لیکن اگے شاگرداں دی لین لگی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح مدرسیاں دا عالم ہے کہ اپنی زبان دے، اپنی فن خطابت دے بل بوتے تے جناب وہ پڑھان دیا ہے، لیکن وہ گرامر دے اصولاں تو صحیح طریقے نال واقف نہیں، قرآن دے ترجمے تو صحیح طریقے نال واقف نہیں، اور حدیث پاک تو صحیح طریقے نال واقف نہیں، حدیث دے راویاں دے حالات تو صحیح طریقے نال واقف نہیں۔ جہدے کول علم ہے وہ آندے نے آ حدیث ضعیف ہے، اے دے کول علم نہیں، اے آندہ نہیں ضعیف نہیں جی، آ وجہ دی ہے حدیث صحیح ہے۔ اسی طرح استاداں دی آپس میں لڑائی ہو گئی، مدرسہ برباد ہو گیا۔ اللہ اکبر۔ تو لوگ جاہلاں کولوں علم حاصل کرنگے۔ اے میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دی نشانی بیان فرمائی، اور پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک اور نشانی دسی۔ آپ فرماندے نے، اوے لوگو قیامت دے قریب علم تو دل تے دماغ تے سینے علم تو خالی ہون گے، پر جنہ دے سینے دل تے دماغ علم تو خالی ہون گے وہ ہوئی ممبر دی زینت بنے ہون گے۔ پلے علم نہیں ہوئے گا۔ اچھا، بعض خطبہ میں ایسیاں نو جاننا، علماء نو، خطبہ نو، اور اپنے کچھ دوست بھی نے، اللہ ذوالجلال والاکرام جتھے جتھے جیڑا بندہ دین دا کم کر رہا ہے، اللہ سارے انو اپنی حفظ و امان وچ رکھے۔ میں کوئی خامی بیان نہیں کرن لگا، اللہ دی ایک ونڈ دسن لگا۔ کئی علماء کرام نو میں ایسے انو جاننا، آندے نے میں پہلا جمعہ پڑھایا تے اپنے والوں تے میں تیاری بڑی کیتی، پر وہ جنی تیاری کیتی سی اپنے کولو اگوں مینوں گل بنان دی جاج کوئی نہیں سی۔ وہ جڑی میں تیاری کیتی سی، جمعے دا ٹائم سی، پونا گھنٹہ، تے میری تیاری ادھے گھنٹے جی مک گئی۔ جو میں تیاری کیتی سی وہ ادھے گھنٹے جی ختم ہو گئی۔ انج کیوں ہوندا ہے کہ جو کتاب تو پڑھیا ہوندا ہے بس وہ رٹیا ہوندا ہے، بس صرف وہ رٹیا ہوندا ہے، او دے مطابق گل کرنی نہیں ہوندی۔ لیکن اے دے مقابلے دے اندر کئی ایسے بھی اللہ دے دین دے خادم نے، اللہ دے دین دے ایسے علماء بھی نے کہ جڑے کہندے نے جی واقعی جمعے تو پہلا تیاری نہیں کیتی، سمجھ نہیں آئی کہ کیڑا مضمون بیان کرے، بس فلانی آیت خطبے چ میرے منہ تے چڑھ گئی۔ اللہ ذہن چ گلاں لیاوندا گیا، جمعے دا ٹائم تے 1 گھنٹہ سی تے میرے کولوں 5 منٹ اتے ہو۔ ایسا بھی ہوندا ہے۔ اے اللہ دیاں ونڈاں نے، کدیاں ونڈاں نے؟ اللہ اکبر۔ او ہے کوئی والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے کوئی والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ ہر ایک چہرہ ہسدا ہے، نہ ہر ایک صورت رونی ہے، غماں دی سر تے چا جس ٹونی ہے اس ٹونی ہے، پیا بندہ پاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے، او کتے غماں تو چھٹی ملدی نہیں،
کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر کبیرہ وہ کتے چہرے چو چو کر دے نے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرماں والے نے وہ کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے وہ کتے کنا وچ نہ سونا ہے اللہ اکبر کبیرہ اے میرے رب دیاں تقسیماں نے ہے اکوئی والے انگوراں اسے واسطے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر نماز تو بعد دعا پڑھیا کر دے سارے دوست دعا یاد کر لو بلکہ میرے پاک پیغمبر ہر نماز دے فرضاں تو بعد ہر نماز دے فرضاں تو بعد دعا پڑھ دے اپنا ایمان بھی بنا لو اس دعا نو اپنا وظیفہ بھی بنا لو اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد ترجمہ کیا ہے اللہم لا مانع لما آتیتا اللہ جنہوں تو عطا کرنتے آج جائیں کوئی بندہ روکن والا ہی نہیں ولا موتی لما مناتا اللہ جنوں جدے تو کوئی شے روکن تے آ جائیں کوئی بندہ انہوں شے دین والا نہیں ولا ينفع ذا الجد منک الجد اللہ تیری بڑائی دے مقابلے وچ کسے دی بزرگی چل ہی نہیں سکتی یہ میرے پاک پیغمبر سونے دا طریقہ ہے ایمان بنا لو اللہ تیرا خیر خواہ ہوئے اللہ تیرا پلا کرنا چاہے اللہ تینوں کسے مصیبت تو بچانا چاہے ساری کائنات وہ مصیبت دین تے وہ تکلیف دین تے تول جائے جے اللہ تینوں تکلیف نہ پہنچانا چاہے کوئی تیرا وال بھی ونگا نہیں کر سکتا تے جے رب والو تکلیف آئی ہوئے لکھاں دوائیاں کر لے لکھاں ہیلے وسیلے کر لے لکھاں ٹوٹ کے استعمال کر لے جے رب والوں تکلیف آئی ہے تے پھر کوئی مائی دا لال اس تکلیف نو ہٹا سکدا اللہ اکبر تو میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے لوگ کہ ممبراں تے کھڑے ہو جان گے لیکن علم پلے نہیں ہوئے گا کوئی بندہ مسئلہ پوچھ لوے اللہ اکبر کوئی بندہ مسئلہ پوچھ لوے کوئی مسئلہ کسے قسم دا بھی مسئلہ پوچھ لوے پھر وہ جناب آئیں بائیں شائیں تو کم لوے گا چونکہ چنانچہ تو کم لوے گا آج میری کو تھوڑی طبیعت خراب ہے اے مسئلہ میں اگلے جمعے دساں اللہ اکبر پھر جناب استاداں کو پوچھے گا یا رابطے کرے گا استاداں کو پوچھنے حرج کوئی نہیں لیکن کم از کم اپنے اندر اتنا فہم ہونا چاہیے کہ جے میں ممبر تے چڑھنا ہے میرے کو لوگاں نے مسائل پوچھنے بھی نے لوگاں نے میرے کو پوچھ کے اپنے گھر دے حالات قرآن و سنت دی روشنی میں سنوارنے بھی نے اور علم ایک ایسی عظیم دولت ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عالم نو ایک عام بندے تے اینی فضیلت حدیث میرے پاک پیغمبر دی فرمایا ایک عالم نو علم والے بندے نو عام بندے تے اینی فضیلت ہے کہ جویں تواڈے ساریاں تے سونے نبی نے فرمایا مینوں فضیلت جویں تواڈے ساریاں تے مینوں فضیلت ہے نا ایویں ایک عام بندے تے عام بندیاں تے علم والے بندے نو فضیلت ہے اللہ اکبر کبیرہ تو اللہ ذوالجلال والاکرام دے حکم اور اللہ دی توفیق نال یہ سارے معاملات طے پاندے نے جو اللہ ذوالجلال والاکرام عطا فرمائے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت دیاں اور بھی نشانیاں بیان فرمائیاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت دے قریب
ایسے ایسے فتنے ظاہر ہو جائیں گے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ اونا فتنیاں دے اندر جیڑا اونا فتنیاں والے جھانک کے ویکھے گا، جیڑا اونا فتنیاں والے صرف جھانک کے ویکھے گا، وہ بندہ بھی اونا فتنیاں دے اندر مبتلا ہو جائے گا۔ اینی کثرت فتنیاں دی ہوئے گی، ہر پاسے فتنے فتنے۔ جیڑا بندہ کسے فتنے دے اندر حصہ نہیں لے رہا، صرف انہیں جھانک کے ویکھیا فتنے دی طرف، فرمایا او بھی اس فتنے دے اندر مبتلا ہو جائے گا۔ اور فتنہ اتنا سخت ہوئے گا کہ ہر فتنے دے بارے جدو فتنہ انسان تے وارد ہوئے گا، انسان آکھے گا کہ اے فتنہ تے مینوں ہلاک کر دے گا، لیکن او فتنہ میں گزر جائے گا، آگے اس تو سخت کوئی نہ کوئی فتنہ آ جائے۔ آج ویکھ لو دلاں نوں سکون ہی نہیں، ہر بندہ کہہ رہا ہے میں پریشانی چ مبتلا ہاں، ایس پریشانی نے تے مینوں لے جانا ہے، ایس پریشانی ہتھوں تے میں مر جانا ہے، ایس پریشانی نے تے میری جان کٹ لینی ہے۔ اللہ اکبر۔ لیکن ویندیاں ویندیاں او پریشانی لنگ جاندی ہے، اس تو بھی سخت اور اس تو بھی ڈاڈی کوئی نہ کوئی پریشانی آ جاتی۔ اللہ اکبر۔ تو اے اللہ ذوالجلال والاکرام دیاں ونڈا نے، میرے پاک پیغمبر دے فرمان نے، اس سے واسطے اللہ فرمان دے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ اللہ ذوالجلال والاکرام سانو ہر قسم دے فتنے تو محفوظ رکھے۔ اس وبا تو جو وبا کرونا دی دن بدن ودی جا رہی ہے، اللہ سارے عالم اسلام نو، ساری دنیا نو اللہ ذوالجلال والاکرام اید تو محفوظ رکھے۔ یہ ساڈے اعمال دی شامت ہے، اور جو اسی اللہ ذوالجلال والاکرام نال رویہ اختیار کیتا ہویا ہے یہ او دی شامت ہے۔ اسے واسطے ہی کہن والا کہندا ہے کہ ساڈیاں نافرمانیاں ویکھو ایک ایسا دن وخایا اے، ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن وخایا اے، ساڈے تے ساڈا رب ناراض اے تاں کرونا آیا اے۔ کیوں بھائی سنا دیا پھر ٹائم تے چلو کوئی نہیں انشاءاللہ یہ ہوندے ہی رہندے نے۔ اچھا میں گزشتہ 2-3 جمعہ تو ایک کلام یاد کیتا ہے، لیکن اللہ دی حکمت وہ اللہ دی قدرت ہی ہے نا، واللہ غالب علی امرہ، ہوندا او ہے جو اللہ چاہتا ہے کہ یاد ہی نہیں رہندا، اور دوست نال دا جڑا ہے او پھر بعد وچ کہندا ہے یار تسی او سنایا نہیں۔ اللہ اکبر۔ ساڈیاں نافرمانیاں ویکھو کیسا دن وخایا اے، ساڈے تے ساڈا رب ناراض اے تاں کرونا آیا اے، ساڈیاں نافرمانیاں ویکھو سارے کہندے نے اس مرض دی کوئی بھی نہیں دوائی ہے، سارے ملکاں ایسے ہی گل دی پائی ہوئی دہائی ہے، سارے رب دے در تے جھک جاؤ آقا نے فرمایا ہے، ساڈے تے ساڈا رب ناراض ہے تاں کرونا آیا ہے، ساڈیاں نافرمانیاں ویکھو، اور خانہ کعبہ بند کر دیتے مسجد ساریاں بند کر دیو،
घर दे विच तुसी पढ़ो नमाज़ां सारियां नूं पाबंद कर दिओ मिशन हुकूमत नूं ए लोको पता नहीं कै समझाया ए साडे ते साडा रब नाराज़ ए तां करोना आया ए साडियां नाफरमानियां वेखो ओ किसे दे मारे कोई नहीं जे मरदा जेकर रब न मारे जी इब्राहीम भी बच वैंदा है भावें नमरूद चा साड़े जी जो रब चावे ओहो ही हुंदा असां तां ए अज़माया ए साडे ते साडा रब नाराज़ ए तां करोना आया ए साडियां नाफरमानियां वेखो ओ दुनिया नूं पैगाम है मेरा हुण भी रब तो डर जाओ मस्जिदां नूं ना बंद करो ओए हुण भी तौबा कर जाओ मस्जिदां हैं जन्नत दे टुकड़े ए विच हदीस दे आया ए साडे ते साडा रब नाराज़ ए तां करोना आया ए साडियां नाफरमानियां वेखो सारी दुनिया दे उत्ते जो ए आई होई वबा मौला मेरी ए दुआ ए अल्लाह तू सब नूं इस तो बचा मौला साडे मुल्क ते रवे हमेशा तेरी रहमत दा साया ए साडे ते साडा रब नाराज़ ए तां करोना आया ए साडियां नाफरमानियां वेखो ए कैसा दिन चढ़ाया ए साडियां नाफरमानियां वेखो ए कैसा दिन वखाया ए साडे ते साडा रब नाराज़ ए तां करोना आया ए साडियां नाफरमानियां वेखो। अस्सलामु अलैकुम।